فرمایا نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، یہ آستانہ بڑی شان والا، جو صدیق کو دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا، جو دیکھا بلال کو تو بولی یہ دنیا نبی کا یارانہ بڑی شان والا۔ ایک بک انگریز بنائیے، ایک بک دا نام قرآن، ایک بک انگریز بنائیے، ایک بک دا نام قرآن، ایک بک وچ دنیا رول گئی ساری، ایک بک تو دور انسان، ایک بک وچ بک غیرت دا نہیں، ایک بک وچ بک غیرت دا نہیں، ایک بک وچ مقصد انسان، اتھے فیس بک کم نہیں آنا، اتھے فیس بک کم نہیں آنا، جتھے کم آنا قرآن۔ میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو، میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو، اتھے رحمت رب دی بس دیئے، اے آلگ دنیا ساری تو، جتھے پڑھیا جاوے اتھے رحمت رب دی فر فر پئی آوے، جتھے پڑھیا جاوے اتھے رحمت رب دی فر فر پئی آوے، میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو۔